السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ٹرک والی ویڈیو اور شروع کرن توں پہلاں دس دیواں کہ جیہڑے نویں سٹوڈنٹ آئے نیں ایس چینل تے، پہلی دفعہ ویڈیو ویکھ رہے نیں، پچھے اساں پاتینتے بی the theory دا پورا کورس جیہڑا ہے، اوہدیاں ویڈیو اپلوڈ کیتیاں نیں، تسی اوتھوں جا کے اپنی تیاری فری کر سکدے ہو، ٹھیک ہے۔ چلو جی، اچھا جی، اج 29 نمبر پیج شروع کرنا ہے، ٹھیک ہے۔ اور 29 نمبر پیج دے وچ پہلے سوال دے وچ اک لفظ آیا ہے کامپیر، ٹھیک ہے۔ کامپیر جیہڑا ہے سیمپرے فالسو، اور پورے پیج وچ ایہہ کامپیر لفظ آیا ہے۔ سیمپرے فالسو تے تن ویرو نیں، ٹھیک ہے۔ تن دے تن ہی جیہڑے نیں ادیبیتی لفظ نال آؤندے نیں، ٹھیک ہے۔ ایہہ ویکھو، ادیبیتی آئے ہے۔ سیمپرے فالسو، تن ویرو، تن دے تن ہی ادیبیتی نال آؤندے نیں۔ ایہہ کامپیر آ گیا، ٹھیک ہے۔ ہن ویکھو، ویرو وچ آئے ہے، ادیبیتی آ گیا ہے، ایتھے وی کامپیر آئے ہے۔ فیر ایہہ ویکھو، ادیبیتی آئے ہے، دو واری ہو گیا۔ تیسرا ایہہ ویرو وچ آئے ہے تے ایہہ تیسری واری وی نال ادیبیتی آ گیا، ٹھیک ہے جی۔ اچھا جی، ایہہ ہو گیا۔ فیر ایہدے وچ ہی لفظ اک آیا ہے آوینتی۔ آوینتی مطلب رکھنا کہہ سکدے ہو۔ ایہہ وی سیمپرے ویرو تے چار فالسو نیں، ٹھیک ہے۔ فالسو جیہڑے نیں آسان ہی نیں۔ اک ہوندا ہے پاسو نال، دوسرا ہوندا ہے 3500 نال، 3500 نال، ٹھیک ہے، گرامی وی اگے لا سکدے ہو۔ تیسرا 45 45 کیلومیتری، km کر لو۔ ٹھیک ہے، تن ہو گئے۔ تے چوتھا جیہڑا ہے 70 کلو what نال ہوندا ہے، kW، ٹھیک ہے جی۔ آوینتی، سیمپرے ویرو، چار فالسو، اک پاسو نال، دوسرا 3500 نال، تیسرا 45 نال، 45 کیلومیتری نال، کیلومیتری پر اوراری، مطلب سپیڈ دی گل کر رہے۔ تے چوتھا جیہڑا ہے، ایہہ 70 کلو what نال۔ ٹھیک ہے۔ اچھا جی، اسے سوال دے وچ ہی لفظ اک ہور آیا ہے، سپیچالے۔ ایہہ تھلے سپیچالے جیہڑا ہے سیمپرے فالسو تے تن ویرو نیں، ٹھیک ہے، جیہدے وچوں دو تے آ جاندے نیں ادیبیتی نال ہی۔ ایہہ ویکھو، سپیچالے آئے، ادیبیتی وی آ گیا، تے ایہہ دوسرے سوال وچ وی سپیچالے تھلے آئے ہے تے ایتھے وی ادیبیتی آ گیا۔ دو واری ایہہ ہو گیا۔ اک واری آؤندا ہے آنی نال۔ ٹھیک ہے، دو واری ادیبیتی نال، اک واری آنی نال، تن ویرو ہو گئے۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، اس توں اگے اک ہور لفظ ایتھے ہی آیا ہے۔ ہن ایہہ سوال دے وچ زیادہ آ گئے نیں، لیکن ایہدا ایہہ مطلب نہیں وی صرف ایہہ سوال وچ ہی نیں یا ایس پیج تے نیں، ایہہ نشانیاں اگے وی آؤندیاں نیں۔ انہاں نشانیاں دا فائدہ ہی ایہہ وے۔ اچھا جی، ادیبیتی جیہڑا ہے، ایہہ وی سیمپرے ویرو تے چار فالسو، ٹھیک ہے۔ دو جیہڑے نیں فالسو، ایہہ نون دے نال آؤندے نیں، ٹھیک ہے۔ اک جیہڑا ہے سولو نال، ٹھیک ہے۔ اک جیہڑا ہوندا ہے سولتانتو نال۔ ایہہ وی ہو گیا۔ اگے جی اک ہور لفظ اسے ہی پیج دے وچ آیا ہے، الوجو۔ ایہہ اگے لسٹ which وی ایہہ لفظ ہے وے۔ الوجو جیہڑا وے سیمپرے ویرو تے اک فالسو ہے، ٹھیک ہے۔ فالسو جیہڑا ہوندا ہے ادیبیتو نال۔ ٹھیک ہے۔ اچھا، ہن ایہہ ویکھو، ادیبیتی لفظ آیا ہے۔ ادیبیتی نال فالسو نہیں، ادیبیتو نال فالسو ہے، ٹھیک ہے۔ ایہہ چیز دا دھیان رکھنا ہے۔ ٹھیک اے جی، ایہہ ہو گیا۔ اگے جی تیسرے سوال دے وچ اک ہور، ہن کامپر جیہڑا تے سارے پیج which ہی آئے آ، ٹھیک اے۔ اچھا جی، تیسرے سوال دے وچ لفظ آیا اے اتریزاتی۔ اتریزاتی جیہڑا وے سیمپرے ویرو، زیرو فالسو، جیہڑے سوال چ آوے گا اوہ سوال ٹھیک کر دینا اے۔ دھیان رکھنا اے، لفظ آؤتوریزاتی وی ہے وے، آؤتوریزاتو۔ ایہہ ملدا جلدا، تھوڑا بہت کنفیوز بندہ ہو جاندا اے، لیکن ایہہ جیہڑا لفظ اے اتریزاتی اے، ایہدا دھیان رکھنا اے۔ اچھا جی، اگے آ گیا چوتھے سوال دے وچ سوجیتے لفظ آ گیا۔ سوجیتے اگے پچھے وی لکھوایا سی کہ سیمپرے ویرو تے دو فالسو نیں، ٹھیک اے۔ فالسو دوویں ہی اک لفظ نال نیں، اوگنی نال، ٹھیک اے۔ دوویں دے دوویں ہی اوگنی نال فالسو ہوندے نیں۔ ایہہ وی ہو گیا جی۔ اگے جی چھیویں سوال دے وچ لفظ آیا اے لاووری اگریکولی۔ لاووری اگریکولی جیہڑا اے سیمپرے فالسو، زیرو ویرو، جیہڑے سوال چ آ جاوے گا ایس طرح اکٹھا جس طرح آیا اے، لاووری اگریکولی سیمپرے فالسو اے، ویرو کوئی نہیں، ٹھیک اے، ایہہ وی ہو گیا۔ اچھا جی، ایتھے اک ہور لفظ آیا اے دیستیناتی۔ دیستیناتی جیہڑا اے سیمپرے فالسو تے پنج ویرو نیں، ٹھیک اے۔ ہن ویرو زیادہ نیں لیکن لکھے اس توں نیں کیونکہ ایہدے فالسو وی کافی زیادہ سن۔ کر لو کہ میرے خیال نال 19-20 ہے سن فالسو وی۔ اگر فار ایگزامپل 19 وی کرو، 19 فالسو نیں تے پنج ویرو نیں، 24 دوماندے بندے نیں۔ ٹھیک اے، 24 دوماندے ساڈے سوال جیہڑے نیں ایہدے نال حل ہو جاندے نیں۔ اچھا جی، دیستیناتی سیمپرے فالسو تے پنج ویرو۔ ویرو کیہدے نال نیں؟ چھوٹے چھوٹے لفظ نیں۔ اک ہوندا اے اوتو نال، ایس طرح جیویں اٹالین لکھی دا اے۔ اک ہوندا اے پریوی نال تے اک ہوندا اے تیمپو نال، اک ہوندا اے جی ویتاتا نال، ٹھیک اے، اور پنجواں ہوندا اے سورپاسارے نال۔ ٹھیک اے جی، دیستیناتی، سیمپرے فالسو، پنج ویرو، اک اوتو نال، پریوی نال، تیمپو نال، ویتاتا نال تے سورپاسارے نال۔ اچھا جی، ایہہ وی ہو گیا۔ ایہہ فیر اوہ دیستیناتی آ گیا، ایتھے وی کامپر وی آئے اے۔ ٹھیک اے۔ اور ہاں جی، اک ہور لفظ ایتھے آ گیا ستویں سوال دے وچ، کوستروسیونے۔ کوستروسیونے پچھے وی لکھایا سی، جیہڑی پچھے ویڈیو بنائیاں نیں اوہناں وچ وی ایسی اے۔ کوستروسیونے جیہڑا اے سیمپرے فالسو تے دو ویرو نیں، ٹھیک اے۔ اک جیہڑا ہوندا اے المینو نال، المینو، دوسرا جیہڑا ہوندا اے سوپریورے نال ہوندا اے۔ ٹھیک اے جی۔ کوستروسیونے سیمپرے فالسو، دو ویرو، اک المینو نال اور اک سوپریورے نال۔ ایہہ وی ہو گیا جی۔ اچھا جی، اگے ایسے ہی سوال دے وچ اک مانوتینسیونے لفظ آیا اے۔ مانوتینسیونے جیہڑا اے، ایہہ وی سیمپرے فالسو تے چار ویرو نیں۔ ٹھیک اے، اوہ چار ویرو نیں کیونکہ ایہدے فالسو زیادہ سن، فیر ایہدے دوماندے زیادہ بن جاندے نیں ایس طرح، تے ایس واسطے وی کر لیا۔ اچھا جی، ویرو جیہڑا اک ہوندا اے سوستا نال، دوسرا ہوندا اے پولیسیا نال، پولیسیا صفائی۔ ٹھیک اے جی، پولیسیا ہو گیا۔ تیسرا ہوندا اے آلے نال، تے چوتھا ہوندا اے سیمبولو نال۔ ٹھیک اے جی۔ Manutenzione، sempre falso، چار vero۔ اک sosta نال، دوسرا pulizia نال، تیسرا آلے نال، چوتھا سیمبولو نال۔ ٹھیک اے جی، ایہہ وی ہو گیا۔ فیر اٹھویں سوال دے وچ اک لفظ آیا اے brevi tratti۔ Brevi tratti جیہڑا اے sempre falso تے zero vero اے۔ جیہڑے سوال brevi tratti آ جائے، اوہ سوال غلط کر دینا اے۔ ٹھیک اے۔ اچھا جی، soggetti فیر آ گیا، اگے وی لکھوایا اے۔ ٹھیک اے۔ اور ایہدے وچ اک ہور لفظ آیا اے cinque۔ Cinque جیہڑا وے sempre falso تے vero ہوندا اے 70 anni نال۔ ٹھیک اے، 70 anni، ٹھیک اے، ایہہ اکٹھا ہونا اے۔ Vero دو نیں یا تن نیں، جیہڑے وی نیں 70 anni نال ای ہوندے نیں۔ ٹھیک اے جی، ایہہ پیج ہو گیا۔ اگے جی 30 نمبر پیج اے۔ 30 نمبر پیج تے پہلے سوال دے وچ ای attrezzati، attrezzati لفظ فیر آ گیا، دسیا سی کہ sempre vero، zero falso۔ ٹھیک اے جی، ایہہ domanda ہو گیا۔ اگے فیر adibiti وی آ گیا، adibiti وی اگے لکھوایا سی کہ sempre vero تے چار falso۔ ٹھیک اے، ہن میں لکھنے کوئی نہیں ایہہ falso، کیونکہ پچھلے پیج تے لکھوائے نیں۔ Falso دو جیہڑے نیں adibiti، sorry, non دے نال، دو non نال ہوندے نیں، اک solo نال اور اک soltanto نال۔ ٹھیک اے، ایہہ وی ہو گیا۔ فیر alloggio آ گیا۔ Alloggio دسیا سی کہ sempre vero تے اک falso۔ Falso کیہدے نال ہوندا اے؟ Adibito نال۔ ٹھیک اے، ایہہ وی پچھے لکھیا اے۔ اگے جی alloggio فیر آ گیا، sempre vero، اک falso، adibito نال۔ اچھا جی، اگے پنجویں سوال دے وچ destinati فیر آ گیا۔ Destinati دسیا سی کہ sempre vero تے پنج falso۔ ٹھیک اے، falso اگے لکھے نیں، ہن کوئی نہیں لکھنے، صرف میں رپیٹ کر دینا۔ نہیں، سوری، اوہ غلط میں دس گیا۔ Sempre، destinati جیہڑا اے، sempre falso تے پنج vero نیں۔ ٹھیک اے، ہن مینوں یاد نہیں، میرے خیال پچھے vero ای دسیا سی۔ Sempre falso تے پنج vero نیں۔ Vero کیہدے نال نیں جی؟ اک otto نال، دوسرا privi نال، تیسرا tempo نال، چوتھا vietata نال اور پنجواں sorpassare نال۔ ٹھیک اے جی۔ اور ایہدے وچ فیر lavori agricoli آ گیا، دسیا سی کہ sempre falso اے، vero کوئی نہیں۔ ٹھیک اے، zero vero اے۔ اچھا جی، چھیویں سوال دے وچ destinati فیر آ گیا۔ Esclusivamente لفظ آیا جی۔ Esclusivamente sempre falso تے اک vero ہوندا اے، esclusivamente جیہڑا اے، ٹھیک اے۔ اچھا جی، اگے جیہڑا vero لکھایا اے نا، یا جیہڑا لسٹ وچ اگے لکھیا اے، اوہ omologazione نال اے، ٹھیک اے۔ Esclusivamente sempre vero، اک falso omologazione نال اگے لکھایا اے۔ اگر کسے اوہ یاد کیتے اے تے اوہ وی ٹھیک اے، لیکن ہن میں ایہدے وچ لفظ چینج کیتا اے، اک ہور لفظ نال ڈھونڈیا تے اوہ مل گیا اے۔ صرف چینج کرن دا مقصد ایہہ سی کیونکہ اوہ لفظ مشکل اے تھوڑا، اس واسطے تھوڑا چھوٹا لفظ جیہڑا اے اوہ ڈھونڈیا اے۔ اگر کسے omologazione نال یاد کیتے اے یا اوہ کسے نوں صحیح لگدا اے تے اوہ وی یاد کر سکدے او، اوہ وی ٹھیک اے نشانی۔ لیکن ایتھے میں جیہڑا ہن کیتا اے، ایہہ کیتا اے utilizzare نال، ٹھیک اے۔ Esclusivamente sempre falso، اک vero، vero ہوندا اے جی utilizzare نال، ٹھیک اے۔ اچھا جی، ایہدے وچ اک ہور لفظ آ گیا اے، ایہہ وی صحیح اے نشانی۔ Attrezzature۔ Attrezzature جیہڑا اے، Sempre vero تے اک falso اے، ٹھیک اے۔ ہن falso اے، falso چ آیا، مطلب ایتھے نشانی آ گئی جیہڑی falso دی ہوندی اے، sportive نال، ٹھیک اے۔ Attrezzature، sempre vero، اک falso، sportive نال ہوندا اے تے ایہہ ویکھو sportive آ گیا۔ ایہہ وی ہو گیا جی۔ اگے جی 31 نمبر پیج۔ 31 نمبر پیج تے جی پہلے سوال دے وچ ہی لفظ آیا اے privi di motore، اس طرح پورا کٹھا جیہڑا وے، ٹھیک اے، privi di motore۔ Privi di motore جیہڑا وے sempre vero اے، زیرو falso۔ جیہڑے سوال چ آوے دا اوہ سوال ٹھیک اے۔ صحیح اے جی۔ اچھا جی، ایتھے ہن ویکھو destinati وی آ گیا۔ Destinati دا لکھوایا سی کہ sempre falso تے پنج vero، ٹھیک اے، جیہدے وچوں اک میں لکھوایا سی privi نال۔ ایہہ ویکھو privi آ گیا vero چ۔ Destinati sempre falso، پنج vero، اک otto نال، اک privi نال، ایہہ privi آ گیا۔ اور دوسرا tempo نال، تیسرا vietate نال، چوتھا vietata، اور چوتھا جیہڑا وے، سوری، پنجواں جیہڑا وے، ایہہ ہوندا اے sorpassare نال۔ ٹھیک اے۔ اچھا جی، تیسرے سوال وچ لفظ آیا classificato۔ Classificato اگے پچھے وی آیا سی، دسیا سی کہ sempre vero اور زیرو falso۔ Classificato ہووے یا classificati ہووے، ایہہ دونوں ہی vero نیں۔ جے سوال چ آ جان، اوہ سوال تساں vero کر دینے۔ اچھا جی، ستویں سوال دے وچ لفظ آیا اے impianto frenante، کٹھا، ایہہ جس طرح آیا اے۔ Impianto frenante جیہڑا وے، sempre vero تے دو falso نیں، ٹھیک اے۔ ہن falso چ آیا تے ایہدا مطلب ایتھے اوہ لفظ آ گیا جیہدے نال falso ہوندا اے۔ اک ہوندا اے جی privi نال، ٹھیک اے، ایہہ privi آ گیا۔ Sempre vero، impianto frenante جیہڑا اے تے دو falso نیں۔ اک privi نال ہوندا اے، ایہہ آ گیا، تے دوسرا جیہڑا وے اوہ privo نال ہوندا اے۔ آسان اے بالکل ایہہ نشانی۔ اک privi نال falso اور اک privo نال falso۔ فیر جی اٹھواں سوال، ایتھے لفظ آیا اے silenziatore۔ Silenziatore silencer نوں آکھدے نیں۔ Sempre falso تے تن vero۔ ٹھیک اے، vero ایہہ وی آسان ہی نیں۔ اک ہوندا اے tipo نال، دوسرا ہوندا اے mano نال، تیسرا ہوندا اے buone نال۔ ٹھیک اے، silenziatore، sempre falso تے تن vero۔ اک tipo نال، دوسرا mano نال تے تیسرا جیہڑا وے buone نال ہوندا اے۔ ٹھیک اے جی، ایہہ ہو گیا۔ لو جی، اج دی ویڈیو کافی اے تے انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اوکے جی، اللہ حافظ، ست سری اکال جی۔